خلق الموت والحیات لیبلوکم ایوکم احسن عملا، میں اللہ نے تہانوں موت اس واسطے دتی ہے، زندگی اس واسطے دتی ہے تاکہ تہاڈی آزمائش کراں، تہاڈا امتحان گناں، پرکھاں جو اس زندگی دے وچ حسن عمل گنت کون آیا ہے، سونا عمل گنت کون آیا ہے، ہکے عمل ہکے حسن عمل عمل ہے بھائی، بندہ کلخانی کریندا ہے مثال یہ کلخانی والی جتے یہ کمال ہے، اس نو سونا بناون واسطے وقت کچھ بے ضروریات چاہیے، سبحان اللہ، دیکھا زیادہ پکا چھوڑنا حسن عمل نہیں، بندے نو کھوا چھوڑنا حسن عمل نہیں، صرف قرآن دی تلاوت کر چھوڑنا حسن عمل نہیں، بلکہ حسن عمل یہ کہ جڑا عمل کر رہے ہیں اس دے نا اس دے وچ خلوص کتنا ہے، سبحان اللہ سبحان، اس دا نتیجہ کیا نکلتا پیا، سبحان اللہ سبحان، میں گفتگو کر رہا ہوں عمل ہے، ہر منہ وچ نکلی ہوئی گل عمل ہے، حسن عمل تا ہو سی جو او گفتگو قرآن تے 14 دے فرمان دے مطابق ہو، ہر گفتگو حسن عمل نہیں، نہ مثلا نماز دی مثال چ دینا، بندہ نماز پڑھدا ہے عمل ہے، حسن عمل تا ہے جو اللہ نو لائے تے عبادت سمجھ کے نماز پڑھ سی، سبحان اللہ، اے حسن عمل ہے، پڑھدا نماز کھلائے ذہن چ ہے جو بندے آکھن بڑا نمازی ہے، حسن عمل نہیں بلکہ شرک ہے، اور خدا فرمیندا ہے اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین، نماز پڑھو تے مشرک نہ بنو۔